چنگا سوچا بناؤ اللہ نتیجے کیا دیکھ سی ذرا غور کر نتیجہ کیا رسینا جڑے ویلے اللہ پاک دے سامنے حضرت حاجرہ دی چنگی سوچ آئی نتیجہ کیا دیکھتے اللہ کریم نے بیت اللہ دی تعمیر فرمائی بیت اللہ بھی چنگی سوچ دا نتیجہ ہے اللہ پاک نے چنگی سوچ دے بدلے جو صفا مروہ دا انتظام فرمایا صفا مروہ بھی چنگی سوچ دا نتیجہ ہے مقام ابراہیم بھی چنگی سوچ دا نتیجہ ہے حجر اسود بھی چنگی سوچ دا نتیجہ ہے تے حضرت حاجرہ دا جڑا وطانا اللہ کریم نے آباد چا فرمایا ساری دنیا دے لوگیں دے دلیں چ اللہ کریم نے مکے دی محبت پیدا فرمائی ساری دنیا دے دل دھڑک دن مکے دی خاطر اللہ نے مکے دیا رونقاں بحال فرمایا اچھی سوچ دا نتیجہ یا اللہ کیا نتیجہ نکتے اللہ فرمے دے جڑے لوگ اچھی سوچ رکھ دے ہوں میں اللہ انہاں کو جڑا پانی عطا کرنا ہوا بے زمزم نصیب فرما دے سارا چکری سوچ دائی ساجاں تو آجاں سوچا میرے معززین میرے محترم سامعین بزرگوں قابل صد احترام دوستو بھائیو یہ ساری سوچ چنی ہو گئی کریں جھگڑا نہ تھی سی جے سوچ اچھی ہو گئی کریں لڑائی کہنا ہوں سی سوچ اچھی ہو گئی اللہ سارے مسئلے حل کرنا دے اگلی بات تے گرسینا جڑے ویلے بندے دی سوچ اچھی ہو گئی والا اللہ کریم آباد کر دے درا دے ویران علاقے اللہ نے مکہ آباد فرمایا اچھی سوچ دا نتیجہ اللہ کریم نے فرمایا میں آباد کرنا علاقے جڑے ویلے تو جا سوچا اچھا ہو گئی اگلی دلیل سن اگر تو سچا چاہتے ہو اللہ تھوڑی مدد کرے اگر چاہتے ہو اللہ تھوڑی نصرت کرے اگر چاہتے ہو اللہ تھوڑی امداد کرے بل چنگی سوچا بناؤ اللہ تھوڑی مدد چا کرے سی اللہ تھوڑی امداد کرے سی اللہ تھوڑی نصرت کرے سی دلیل کیا ہے حضرت موسیٰ علیہ السلام جڑے ملے اپنی قوم کو رلا کے میں دے بیان اللہ کریم دے حکم نال ہجرت کر کے بیان جڑے ملے سفر دیان ویجے دریا دے کنارے تے پچھو ڈٹھنے فرعون دی فوج بھی رلائی ہے حضرت موسیٰ علیہ السلام دے ساتھی دریا دے کنارے تے کھڑے ہوئے تے آدھے کیا کھڑے اپنی سوچ دسیں دے کھڑے ذرا سوچ تے غور کر تبصرہ کھڑے کریں تے آدھے کیا کھڑے اللہ کریم نے انہاں دی سوچ دا ذکر قرآن فرمایا حضرت موسیٰ کلیم دے ساتھی آکھن لگے قالا صحاب موسیٰ موسیٰ کلیمہ آج اساں پکے رول گئے سوچ دیکھی سوچ آج اساں یہ سوچ ہے سوچ ٹھیک کرو آج پکے رول گئے سارے بال یتیم ہو گئے ساجاں گھر والیاں بے باو جی میں تساں دے ہو منہ دی اماں اے 5,000 روپیہ 10,000 روپیہ رکھ چا متاں گھاٹا وادا اللہ دے ٹھیک ہے والے لگ سی گھاٹے وادے تھے سوچ جیں جی وہ تو صبح سویرے گاہ کو ادھار اللہ آ گئی تو سارا نہیں ادھار چل سی اللہ فرمائے دے ٹھیک ہے والا آنا اندہ سندے عبدی بھی والا سارا نہیں ادھار ہی چل سی کیا خیال ہے 3-4 منزلہ عمارت کوٹھی مکان بنا کے اتے کنی پٹھی کر دیتی ہے جو نظر نہ لگے اللہ فرمائے دے والا نظر ہی لگنی ہے کوٹھی کے زیادہ قیمتی تے جناب ہونی ہیں جو دوچر توے دے ٹکے بندہ اپنے منہ تے لا کے پھرے تاکہ نظر نہ لگے سوچ اگر تواڈی ہے نفع دی اللہ نفع دے سی سوچ نقصان دی اللہ نقصان دے سی انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا تو سب پہلے اپنی سوچ بہتر کرو رب دے بارے اللہ تاں تواڈی مہنگائی دور کرے سی جنہ پیٹرول مہنگا تھی وے تواڈی ساری سے اساں رول گئے ہیں بھائی مار گئے ہیں بھائی گئے بھائی تھا تم حضرت موسیٰ علیہ السلام دے ساتھی آکھن لگ گئے لگتا ہی میں جی میں آج سارے بچے یتیم ہو گئے ہوئے
رو لگے ہوں حضرت موسیٰ علیہ السلام کہ وہ نہیں تھی سکتا ہی میں جی میں تساں سوچی کھڑے ہو انہیں کہ کیویں نہیں ہو سکتا اگو دریا دیاں موجن پچھو فرعون دیاں فوجن کیویں نہیں ہو سکتا کیویں ایسا بچ سکتے ہیں حضرت موسیٰ کلیم نے اللہ کریم دی طرف ہی میں نظر چاہتی تے آکھن لگے اللہ مہربانی کریں تیرا کیا ارادہ ہے اللہ کریم نے فرمایا میرا موسیٰ جے مدد چاہ دے ہو سنو بے مرکز امام بخاری چوک آزم چاہنا لے ہو اللہ کریم نے فرمایا میرا موسیٰ مدد چاہتا ہی اگر تیرا ارادہ ہے میں اللہ تیری قوم دی مدد کرا پہلے انہاں دی سوچ بہتر بنا تے مثبت بنا پہلے انہاں دی سوچ پازیٹیو بنا اگر انہاں دی سوچ چنگی بن گئی میں اللہ کریم دے بارے میں اللہ کریم انہیں دی مدد فرما دے سا آج جیڑا بندہ در در دے ہوتے دھکے ودا کھندے انہاں اللہ دے بارے سوچ اچھی نہیں جیڑا دے اللہ میری سندا نہیں انہاں دی مڑے نہ نہیں اے پہلے اپنی سوچ دا زاویہ ٹھیک کرے اللہ دے بارے بدزن نہ ہوئے تے اللہ ہی دے مسئلے حل کرنے سی اے جڑا بندہ اللہ دا در چھوڑ کے بیماریاں جرلدہ پہ جڑا بندہ اس دنیا کائنات دے دکھیں جرلدہ پہ اے اپنی سوچ بہتر چا کرے جڑے ویلے سوچ چنگی ہو گئی اللہ بیماریاں دور فرما رہے سی حضرت موسیٰ کلیم اپنی قوم کو خطاب کرن لگ گئے تے آکھن لگ گئے کالا کلام ایویں نہیں ہو سکتا جی میں تساں سوچی کھڑے ہو ایویں نہیں ہو سکتا آج نسے مر سکتے آج نسے رول سکتے آج بچے یتیم نہیں ہو سکتے آج بیویاں سجا بیوہ نہیں ہو سکتا اللہ دا نبی موسیٰ کیویں نہیں ہو سکتا حضرت موسیٰ دے نہیں واسطے نہیں ہو سکتا کیونکہ اللہ سارے نال ہے گال تو سوچ دی ہے نا ساری جیڑا بندہ اپنی اولاد دی آپ گردن دبائی پہ گلہ گھٹی پہ ماری پہ اندی تو سوچ ہی صحیح نہیں جیڑا بندہ اپنی دھی بھین دا حق کھا دی پہ اندی سوچ ہی مثبت نہیں جیڑا لوگیں دی عزت دا ویری تے دشمن بنیا پہ اندی سوچ ہی مثبت نہیں سادے ملک دی تباہی دی وجہ سادی تواری الٹی سوچ ہے اگر سوچ ساڑی مثبت ہوئے سوچ ساڑی اچھی ہوئے بے بھرا دے بارے اولاد دی سوچ ماں باپ دے بارے اچھی ہوئے ماں باپ دی سوچ اولاد دے بارے اچھی ہوئے ہمسائے دی سوچ ہمسائے دے بارے اچھی ہوئے حتیٰ کہ ساڑی سوچ اگر رب دے بارے اچھی ہوئے تو اللہ امن تے سلامتی پیدا کر لے سی رول لے اساں سارے این سوچتے ہیں بے کدھو نہ کدھو داہ لگے بس کہیں نہ کہیں کو نقصان پہنچاؤں جیڑا بندہ سوچ ہی یا رکھے اللہ کیویں اندے مسئلے حل کریں اللہ نے فرمایا میرا موسیٰ جے تو چاہندہ ہی میں اللہ تیری مدد کراں اوکھے ٹائم تے کھڑے ہوتا ہے پہلے اپنی قوم دی سوچ ٹھیک کر جے انہیں دی سوچ ٹھیک تھی گئی تا میں مدد کرے ساں پاکستانی ہو تو آپ کو مدد چاہی دی ہے اللہ دی کے نہیں تے سوچ ٹھیک کرو انشاءاللہ اللہ ساری مدد ضرور کرے سے اللہ یہ جڑا مسئلے حل کر سکتے حضرت موسیٰ علیہ السلام آکھنا گئے کالا کلا ایویں نہیں ہو سکتا جی میں تو سکڑے سوچے نہیں ہو سوچ اپنی چنگی بناؤ اللہ مدد کرے سی اچھا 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 ہون سمجھ آئی اللہ سارے نال ہے جی ہاں ہون کچھ نہیں جی سکتا تھوڑی دیر پہلے سوچے آئی اِنَّا لَمُدْرَكُونَ تے ہون سوچ کیا ہے ہون نہ دریا دیاں موجاں کو جاگ سکجن نہ فرعون دیاں فوجاں کو جاگ سکجن اللہ سارے نالے اللہ سارے نالے اللہ سارے نالے تو آپ کو بھی یہ سوچ بیٹھا دینا اے سوچ رکھ کے زندگی گزار جے اللہ نفع دے ونتے آوے نقصان کوئی نہیں دے سکتا جے اللہ نقصان دے ونتے آوے والا نفع کوئی نہیں دے سکتا یہ سوچ بنا کے زندگی گزار اللہ اولاد نے ونتے آوے تا کوئی بے اولاد نہیں کر سکتا اللہ بے اولاد کرنتے آوے تے اولاد کوئی نہیں دے سکتا یا سوچ بنائی کر اللہ روزی روٹی نے ونتے آوے کوئی کنگال نہیں کر سکتا اللہ کنگال کرنتے آوے تا کوئی روزی روٹی نہیں دے سکتا عزت نے ون والا اللہ ہے سوچ بنا ذلت نے ون والا اللہ ہے سوچ بنا نفع نے ون والا اللہ ہے سوچ بنا نقصان دے ون والا اللہ ہے سوچ بنا
وأنه هو أضحك وأبكى وأنه هو أمات وأحيا وأنه خلق الزوجين الذكر والأنثى سوچ بنا قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير سوچ اچھی ہوئے تے معاملہ بولو یار معاملہ ساری تمہاری سوچ صحیح نہیں سوچ بہتر کرو معاملات بہتر نہ ہو تو میں حاضر ہاں میں کو پکڑا ہے مجرم کو میں جرمانہ دے ونتے تیار ہاں ایک باری سوچ مثبت رکھو ذرا کول ڈاؤن ٹھنڈے تو تھی وہ تھوڑا جہاں مثبت رویے بناؤ ہر کہیں دے بارے سوچ اچھی رکھو الزام کریں نہ لگ سی بہتان کریں نہ تھی سی حضرت موسیٰ علیہ السلام نے جڑے ویلے خطاب فرمایا دیکھنا میری طرف ہے سٹیج تو نہیں دیکھنا تو سمیرو دیکھنا ہے خطاب اللہ دے نبی دا سوچ تبدیل تھی گئی ہے یا اللہ سوچ تبدیل ہے کچھ نہیں آگ سکتا کوئی کچھ نہیں کر سکتا جڑے بندے دی سوچ ہے وہ بھی کھجی میں کو ڈریں دی ہے تو آپ پہ ڈرے سی جن دی سوچ ہے بھی پہاڑ میں کو ڈریں دے ہوں آپ پہ ہی ڈرنے تو جن دی سوچ ہے کہ مولوی صاحب جب تک کشے لکھنا دے وے کاغذ تے میں کو شفا مل ہی نہیں سکتی تو تھی سی بھی ہوں ہے تو جن دی سوچ ہے کہ مولوی دی لکھی تحریر میں کو شفا نہیں دے سکتی شفا اللہ ہی دیونی ہے وہ اللہ ہی دے دے سوچا ٹھیک کر گنو کاروبار ٹھیک ہوئے سن سوچا ٹھیک کر گنو مہنگائی ختم ہوئے سی جڑے ویلے قوم موسیٰ دی سوچ بہتر ہوئی ہے اللہ کریم نے فرمایا دریا دیاں جلدیاں ہویاں موجاں جی اللہ فرمایا رک ونجو ادھر دیکھو جڑے ویلے بندے دی سوچ اچھی ہوئے اللہ دریا دیاں جلدیاں موجاں روک دینا رہندے تُساں سوچ ہی بہتر نہیں کریں دے پہ اے کیا حکومت ہے اے کیا مہنگائی ہے کیا آزمائش ہے کیا پریشانی ہے جیڑی پریشانی حضرت ابراہیم علیہ السلام تے آئی جدہ حکومتوں کو بھا دے چکھیج پاتا ہا ابراہیم دی سوچ دا نتیجہ ہا کہ بھا گلزار بنی آئی کیا سوچ ہے مر گئے رول گئے نہیں اجا تک سادے ہوتے اے چڑی وڈی ازمائش کہیں نہیں آئی جیڑی حضرت ایوب علیہ السلام تے آئی اکھاں دے سامنے بیویاں فوت ہو گئے اکھاں دے سامنے اولاد فوت ہو گئی ہے مال ڈھانڈے مر گئے ایک بیوی وال بچی ہے بی بی رحمت اللہ فرمے دے واہ سبحان اللہ نعم العبد انہو اواب ایوب نبی بڑا گوٹ بندہ آخری دم تک اپنی سوچ داغدار نہیں ہونے دیتی سوچ اچھی رکھی رہ گئے انی مسن یزر وانت ارحم الراحمین یا اللہ نتیجہ کیا نکتا اللہ فرمے دے سوچ میرے بارے اچھی ہاسی میں اللہ کریم نے شفا بھی دیتی میں اللہ نے بیویاں بھی واپس کی چاہوں میں اللہ نے اولاد بھی عطا کی تھی تو میں اللہ نے مال بھی عطا کر لیتا سوچ اچھی بڑھو وہ پاکستانیوں اجا تک سارے ہوتے اتنی ازمائش کہانی آئی جڑی حضرت یونس نبی تے آئی سوچ اچھی گئی بھی میں کو مچھلی دے پیٹی چو اگر کڑ سک دیتے اللہ ایوب نبی دی سوچ میں کو بیماری دی دل وچو اگر محفوظ رکھ سکتے تھے اللہ حضرت ابراہیم دی سوچ آئی بھاد چکھے وچو اگر میں کو محفوظ بچا سکتے تھے اللہ تُساں در اپنی سوچ کو دستک دیو تُساں کدی سوچے ہی میں اللہ دے بارے تُساں تا دیو واہ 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 رول گیو سے ہون تو مر گیو سے رک ونجو دریا دیا موجاں رک گئے دریا دیا موجاں سارا لشکر موسیٰ پار پہنچ گئے تو لشکر فرعون جڑے ویلے آئے او جڑے ویلے اندر داخل تھے اوہے موجان جڑیاں پہلے رکیاں کھڑیاں تے جڑے ویلے ایو جیاں لشکر آئے جنہ دی اللہ دے بارے سوچ مثبت کہنا آئی اللہ پاک نے فرمایا دریا دیاں رکھن والیاں موجان جی اللہ فرمایا تو سمجھے ڈر دی پابند ہو تے اے او مر کا آ گئے نے او ٹبر آ گئے
گئے، اے او لشکر آ گئے، اے او بندے آ گئے جڑے میں اللہ دے بارے سوچ اچھی نہیں رکھ دے۔ چلن دی کرو، ساریاں موجاں چلن لگیاں۔ اللہ کریم فرمے دے جڑے سارے بارے الٹی سوچ رکھ دے ہیں اساں انہاں کو غرق کر دیتا، تے جڑے سوچ چنگی رکھ دے ہیں اساں نجات عطا کر دیتی ہیں۔ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ، اللہ پاک فرمے دے اسا آل فرعون کو غرق کر دیتا۔ یا اللہ اے چوک اعظم دے باشندے پوچھنا چاہن آل فرعون دی غلطی کیا ہے؟ اللہ فرمے دے سارے بارے انہاں دا بھیجا صحیح کہنا، سارے بارے انہاں دی سوچ مثبت کہنا ہے، سارے بارے چنگا نہ سوچے نہیں، جڑا سارے بارے الٹا سوچے اساں غرق کریں دے انہیں، تو جڑا سارے بارے مثبت سوچ رکھے اساں نجات عطا کرنے دے۔ اللہ پاک نے فرمایا جیڑا جیڑا بندہ سوچ چنگی رکھے اللہ دے مسئلے آسان کر دے۔ سوچاں ٹھیک کرو اللہ مسائل ٹھیک کر دے سی، کرے سی کہ نہ کرے سی؟ بولو کرے سی کہ نہ کرے سی؟ بندے ایک کتاب لکھی 300 صفحے دی، اون بندے ہے کیا بھئی جیڑا بندہ میرے کنے کتاب گھن گیا تے این کتاب دا مطالعہ کیتا والا این کتاب تے عمل کیتا اون دی زندگی سکھی تھی ویسی میں گارنٹی لینا۔ تے قیمت اون دی اتنا لائی کوئی 50,000 درہم دی قیمت لائی، عام بندہ خرید ہی نہ کر سکتا۔ صاحب ذرے پیسے والے بندے خرید کرنی ہے، یہ دیکھو بڑی پتہ دی بات ہے۔ امیر ترین بندے 50,000 درہم بھریا کتاب خریدی، گھر لگا گئے، کتاب کھولی سی، پہلا صفحہ خالی، دوسرا صفحہ خالی، تیسرا صفحہ خالی، چوتھا صفحہ خالی، پنجواں خالی، 150 صفحہ خالی، 200 صفحہ خالی۔ بی پی ودھیاؤ سی کہ نہ ودھیاؤ سی؟ بولو 50,000 دی چٹی بھری بیٹھے۔ یہ جائیں دی ہمت ہے پوری کتاب دے ورکے کھولے تن آپاں تے تیسرے چوتھے ورکے تے فیصلہ کی تھی پہ ہوں آپ کیا خیال ہے؟ پرلے دی ایسی دی تیسی کی تھی بیٹھے ہوں تو کتاب ہی اچھلی پر، کیونکہ اساں فیصلے دی انتظار تک کر نہیں سے سکتے نا، حقیقت تک پہنچن دا تو وقت ہی کہے نہیں، آنن فانن فیصلہ کرو، بعد پیچھے بھامے پیا پچھتاوا ہوئے۔ سارے صفحے خالی کتاب دے، سنو معززین، آخری صفحہ ہے تو کو جو ہی میں کھولے سندھو تو لکھیا پیا زندگی ہے جو سوکھے چاہ دے ہو، ہمیشہ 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 دماغ کو ٹھنڈا رکھو، پیریں کو گرم رکھو، تمت بالخیر کتاب بند۔ واہ جو کھٹے سے 50,000 درہم، اون بیچارے سوچا بھئی گال کیا کیتی ہوں، بڑی پتہ دی بات کیتی ہے جلے کو سمجھے ہوں کہ میں اگر 50 لاکھ درہم بھی بھرا ہاں والی یہ کتاب میرے وارے چاہیے، بڑی پیاری نصیحت کیتی ہے، زندگی سوکھ چاندے ہو دماغ کو ٹھنڈا رکھو تا پیریں کو گرم، پیریں کو گرم دا مطلب ہے واک کرو، چلو پھرو ٹرو درکو بھجو، محنت کرو، مزدوری کرو، حرکت کرو، تحرک پیدا کرو، اور دماغ کو ٹھنڈا رکھن دا مطلب ہے کہ صبر کیتا کرو، حوصلہ کیتا کرو، دلیری کیتی کرو، بہادری کیتی کرو، بے دے بارے برا نہ سوچا کرو، وہاں کہ یار بات بڑی پتہ دیئے اندھو تے عمل چکران تا بہتر تھی ویسی، کیا خیال ہے بات پتہ دیئے تے اساں سادہ دماغ گھر میں تے پیر ٹھڈے واش روم جو وینے کار تے بہ کے وینے، کیا خیال ہے دماغ اتنا گھر میں کہیں کو اگر چنگی گاڑی تے باندھا دیکھنے حرام دی مڈی ہے بھئی نگے، یہ دماغ گھر میں ماں اپنے چھوٹے بچے کو سمیندی پئی رات کو تو تھپکی دے کے سوم سومنا دے ڈاڈا آئی، یہ ڈاڈا اے ڈائنے ڈاڈا جڑے والے گھر رہن دے وہ تماشا ہوں دے، یہ سوچ گھر میں ساڑی وہ ٹھڈے تھی، وہ مثبت سوچ رکھو اللہ مسئلے حل کر دے سی، جن دی سوچ اچھی ہے اللہ ان دا معاشرہ اچھا کریں دے۔ نبی کریم علیہ السلام نے پہلے صحابہ کرام دی سوچ سوہنی بنائی ہے، توکل اللہ، بھروسہ اللہ، استقامت، یقین، دلیری، بہادری، نفع نقصان دا مالک اللہ۔ تساں بھی اپنے رب دے بارے مثبت سوچ رکھو تے اپنے رشتہ داروں دے بارے، برادری دے بارے، بھراویں دے بارے، والدین دے بارے سوچ مثبت رکھی کرو، اللہ مسئلے حل کر دے سی۔ او جڑا بندہ گیا ہاں پیسے ضرورت انو تے ضامن اللہ دی ذات کو رکھیا سی، اللہ ضامن تے اللہ گواہ، میں پیسے سویرے جڑا پہلا بیڑا آیا نا اون دے ذریعے پہنچا دے ساں،
تے اے جڑے ویلے گئے پیسے والا چاہ کے آون لگے بیڑا پہلے نکل گیا این لکڑ وچ پیسے پاتن چٹھی بھی بھیجی سی میاں زامن اللہ چلو خیر میں نہیں پہنچ سکیا آپے اللہ پوچھے سی اے ہن بندہ ایتھاں دریا دے کنارے تے کھڑے سوچ دسنا پیا سوچ کھڑے بیڑا آ گئے بندے سارے لہ گئے این دے پیسے نہیں آئے جی ہن ساڈے وچوں کوئی بندہ کھڑا ہویا تے کیا کریا بھا کپا تھیا کھڑا ہویا دیکھا کسی کوڑ مار گئے ہیں ایویں کروں نا ہن اے بندہ سوچے نہ کھڑے بیڑا آ گئے ملہ آ گئے بندے آ گئے اینا مطلب پیسے نہیں آئے ہن سوچ سنو وے مرکز امام بخاری چوک اعظم میں چاون والے میں گال مکینا پیا اے سوئی تے سوئی چڑھ دی پی تے انشاءاللہ میں کو نہ دیکھ سو ٹائم دی پابندی ارڑے خودرا یہ آکھن لگ گئے میرا بھرا وعدہ کر گیا یہ جڑا بیڑے تے پیسے نہیں آئے ہو سکتے میرا بھرا پہنچ نہ سکیا ہوئے تُساں یہ سوچ بناؤں جے مسئلے حال نہ تھی من تو میں مجرم بناؤ سوچ ہو سکتے پہنچ نہ سکے ہو سکتے انہیں کے پیسے نہ ہوئے ہوں بیچارہ اللہ ان دے واسطے آسانی کرے اللہ رحمت اچھی دعائی دینا میں دے چنگی سوچ ہی رکھ دا ہتھو فکر کرنا میں دے کیا خیال ہے ایمیں بینا پیا دریا دے کنارے دے نظر پئیس لکڑ چاہتی ہے لکڑ کندھے دے رکھی ہے گھر لگا گئی میں لکڑ کو ٹکا ماری ہے کلہاڑا ماری سی چلو لکڑ بالن دے کم آوے سی لکڑ کھولی ہے درہم دینار نکلین چٹھی بھی آئی کہ یار اللہ سامنا اللہ گوائی کوشش بڑی کی تھی لیکن بیڑے دن میں پہنچ سکیا حضرات جڑی گال میں کو سمجھ آئیے جڑیاں سوچاں چنگیاں رکھیں نا اللہ انہیں دا مال کہیں کو کھاور نہیں دے گا اللہ انہیں دے مال دی حفاظت کریں دے اللہ انہیں دی عزت دی حفاظت کریں دے اللہ انہیں دے مال رزق برکت عطا پیدا کریں دے اللہ انہیں دی نصرت تے مدد کریں نا دے چنگی سوچ تے چنگا نتیجہ بری سوچ تے برا نتیجہ وآخر دعوانا